میں اونٹ بیچن مکے دی منڈی دے اندر آیا، ایک مکے دا چودھری ہے اونٹ خرید کے لے گیا ہے، ہن پیسے نہیں دیندا، ادھر بیٹی دی شادی دا دیہاڑا آ گیا ہے، بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں ڈالیاں نے، او چودھری کسے دی مندا ہی نہیں۔ میرے نبی نے فرمایا دس کیڑا چودھری ہے؟ کہنے لگا سنیا مکے چوں لوگ ابو الحکم آکھدے نے۔ میرے نبی نے فرمایا نا نا، لوگوں نو ابو الحکم آکھدے نے، نہ محمدیوں نو ابو جہل کہنا۔ گرامی قدر حضرات، آج نوجوانہ میرے ذمہ عنوان لگایا کہ اج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارکہ اور حضور دا اسوہ حسنہ یہ سانو سناؤ۔ تو قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز بھی میں اسے ہی حوالے نال پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ پنجابی دا سادہ ترجمہ ارشاد فرمایا تحقیق رسول اللہ وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ اللہ نے ساری روح انسانیت نو اور تمام ایمان والے نو فرما دیتا کہ تہاڈے سارے واسطے میرے یار دی میرے محبوب دی زندگی ایک نمونہ ہے۔ ایک زندگی کسی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی ہے۔ عالم دی زندگی عالم واسطے نمونہ ہے، مقرر دی زندگی مقرر واسطے نمونہ ہے، مدرس دی زندگی مدرس واسطے نمونہ ہے۔ کسی ولی دی زندگی ولی واسطے نمونہ ہے، پیر دی زندگی مرید واسطے نمونہ ہے۔ بادشاہ دی زندگی کسی بادشاہ واسطے نمونہ ہے، غریب دی زندگی غریب واسطے، فقیر دی زندگی فقیر واسطے، امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے۔ مگر ایک زندگی ہے کہ اللہ فرماتا سارے واسطے نمونہ ہے۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام بھی نبی نے، اور عیسیٰ علیہ السلام نے چونکہ شادی نہیں فرمائی، تجردی زندگی گزاری۔ عیسیٰ علیہ السلام دا امتی اگر اپنے نبی دی زندگی چی شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام بھی نبی نے، مگر آپ بادشاہ نے۔ آپ دا غلام اگر آپ دی زندگی دے اندر فقیری دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا۔ مگر کملی والے دی باری آئی تھی، اللہ نے فرمایا کہ میرے یار دی زندگی تہاڈے سارے واسطے نمونہ ہے۔ یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے؟ فرمایا جے تو کسے دا بیٹا ہے تے پھر حضرت آمینہ تے حضرت عبداللہ دے اس لال دی زندگی دا مطالعہ کر۔ اگر تو کسے دا شوہر ہے تے انہا 11 بیویاں دے شوہر نامدار دی زندگی دا مطالعہ کر۔ اگر کسے دا باپ ہے تے انہا 4 بیٹیاں تے انہا 3 بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر۔ اگر تو کسے دا مالک ہے تے پھر حضرت بلال حبشی تے حضرت ابو بکر صدیق دے آقا او مولا دی زندگی دا مطالعہ کر۔ اگر تو بادشاہیں تے ممبر تے بیٹھ کے خدا دے سارے جہانہ تے بادشاہی کرنے والے رسول دی زندگی دا مطالعہ کر۔ اور اگر تو غریب ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر، جس رسول دی ساری زندگی 3 دن لگاتار کدے اس رسول دے گھر چولہا نہیں جلیا، جس رسول نے ساری زندگی ایک مرتبہ بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا۔ اور اگر تو امیر ہے پھر بھی اس زندگی دا مطالعہ کر، جس رسول نے فرمایا کہ اگر میں پہاڑا نو اشارہ کراں کہ سونا بن کے محمد دے نال نال ٹریا کر۔ اور اگر تو فقیر ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر، جس رسول نے فرمایا کہ قیامت نو سب تو پہلے میں اپنی قبر جو باہر تشریف لکے آماں گا ولا فخرہ، پھر میں نو ایدے تے ناز نہیں، فرمایا قیامت نو لبائل حمد میرے ہاتھ دے بچ ہوئے گا، سارے نبی اپنی امتاں سمیت میرے جھنڈے دے سائے تھلے ہومنگے، ولا فخرہ میں نو ایدے تے بھی ناز نہیں، فرمایا قیامت نو شفاعت دی کرسی تے میں بیٹھاں گا، ولا فخرہ میں نو ایدے تے بھی ناز نہیں، فرمایا قیامت نو جنت دا تالا میں کھولاں گا، ولا فخرہ میں نو ایدے تے بھی ناز نہیں۔ پوچھا سونے ناد کھا دیتے، فرمایا الفقر و فخری، فرمایا محمد نو اپنی فقیری اتے ناز ہے۔ تائیوں اما شاہ صدیقہ فرما دیا میرے حجرے چ بیٹھ کے نبی پاک اپنی نالین پاک نو ٹانکے پہ لگان دے، تے میں چرخہ پہ کتا تے ماشا رو پہیاں۔ سید عالم نے بے کے فرمایا عائشہ روئی کیوں؟ عرض کی تھی سونیا تیری عظمت شان تو قربان جاواں،
تیرا پھرن ٹرن نو دل کرے تو خدا دے عرشاں تے سانے جوڑے پھر ٹر کے آ جاویں تے تیری فقیری تو صدقے جاواں اے نالانے پاک تے جتی مبارک تے جوڑے نو ٹانکے آپ پہ لگا دیو فرمایا آشا جے کل نو کو بادشاہ کہے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا کہ آؤ سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمد دی سنت پہ ادا کرنا ہوں اللہ اکبر ایک زندگی تے سارے واسطے نمونہ آج اس رسول دی زندگی تے میں چند پہلو عرض کرنے اللہ کرے میری توڑی زندگی تے حضور دی زندگی تے رانگ چڑھ جاوے پڑھئے قرآن اس رسول دی زندگی تے میں نے یقین پہلے دلاؤ کہ میں ملکے بیٹھا ہوں اور ایک کوشش کرو بلا کوئی زور نہیں لگایا تو زور لگا کے بولو جڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخراتی نبی پاک دیاں شانہ بیان ہو دیاں میں سبحان اللہ کہتا رہا میں دعا کرنا پیر صاحب آمین فرماندے نے قبول ہی پھر قبول ہے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اسے سال حاجی جا رہے نے اپنی امین الحاج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اگلے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف سے رکھ کے آوے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ ہی آ جاوے تو تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو اچھا سبحان اللہ ماشاءاللہ اللہ نے رضا فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والا منو تیری زندگی دی قسم ہے اللہ نے فرمایا منو تیری عمر دی قسم ہے 1,24,000 انبیاء آئے اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو مدنی دیواری آئی اللہ نے رشاہ فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون کلڑے دے تاجدار پیر میں رلی شاہ دستر جمعیں جو فرمایا آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی ربی آپ قسم کھاوے او دی چڑھ دی جبانی دی ربی آپ قسم کھاوے او دی چڑھ دی جبانی دی ایک باری سارے مل کے میرے نال پڑھئے کوئی مثل نہیں دی بھائی کوئی مثل نہ جانی دی اللہ کرے جڑا نال پڑھو دی جبانی تے نبی دی جبانی دا رنگ چڑھ جاوے مل کے سارے پڑھئے کوئی مثل نہ جانی دی بھائی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی پیر مہر علی شاہ چشتیاں دا امام تر پہ آؤ تے آپ فرما دینے کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈولن دی بھائی کوئی مثل نہ ڈولن دی اے چپ کر میرے علی ایتھے جاؤ نہیں بولن دی اے میں اڈیاں چکے کہندے میں نبی ورگا کچھ او دے کلوں جنہ ویکھے آئے او کہندے نے چپ کر میرے علی ایتھے جاؤ نہیں بولن دی اس رسول دی جدو زندگی دی باری آئی اللہ نے قرآن جب فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون
اچھا بولو سارے واہ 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 یار یہ داڑیاں میں کالیاں ویکھیاں سن جدوں میں آیا سن تو چٹھیاں ہو گیا ماشاءاللہ تے یہ چھوٹے چھوٹے سن تو جوان ہو گئے ماشاءاللہ جدوں میں پہلی بار آیا سا اللہ تعالیٰ یہ بزرگیاں جوانیاں ساریاں سلامت رکھے پڑھیے بھائی رب آپ قسم کھاوے دی چڑھ دی جوانی دی میں تے تسی سچ بولیے نا قرآن تے ہاتھ رکھ کے تے کسے دی مردی کو یقین کرے کہ نہ کرے پر تیرا میرا نبی ایڈا صادق تے سچ ہے کہ جدو کملی والا بولتا پتھر بول کے کہندے نے تو سچ بولے آئے امین ایسا کہ رب دے پورے مکے چ ایک امین وسد ہے تے اس امین رب نو اینا پیارے کہ اللہ نے قرآن فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِينَ اللہ فرماتا میں نے اس امین شہر دی قسم ہے اس شہر چ ایک امین واسد ہے او دے صدقے رب نے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے ایسا امین میرا نبی صادق تے امین نبی یاد ہے میری ملت دے نوجوانوں جدو ہجرت دی رات ابو جہل سارے نوجوانوں نو لے کے تے نگیاں تلواراں نیاماں چوں نکال کے تے میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑا ہے او میرے نبی نو قتل کرنا ہے تے اندر نبی پاک مولا علی نو فرما رہے علی او جڑا تھیلا پہ نا نو کرے چ اس میرے کافراں دیا امانتاں نے تے میں چلیاں صدیق دے نال صبح اٹھ کے تے انہاں دیا امانتاں دے کے تے میرے پیچھے مدینے آ جائیں ملک کلاں دے نوجوانوں کافر مارن بھی اس محمد نو آئے نے تے امانتاں بھی اس محمد کو لی رکھیاں ہویاں نے انہاں کیا دشمنی اپنی جگہ ہے تے امین ہے تے امانت دار ہے کردار تے او جدیاں بیگانے بھی عظمتہ منن تے اپنے بھی منن انسان ہواچ بھی اڑ کے وکھا دے وے نا تے سارا زمانہ انسان دی عظمت نو من جائے دو لوگ نہیں من دے ایک بیوی ایک بچپن دا یار نہ لنگوٹیا یار جلدی مان دے تے نہ بیوی جلدی مان دی اے دو میں پتہ کی کہندے نے سانوں پتہ تیرا ہے نا انسان دی عظمت نو بیوی تے بچپن دا یار جلدی نہیں بن دے واہ مدینے والے میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں جدو کملی والے پہاڑی دی چوٹی تے کھلو کے نبوت دا اعلان کیتا نا جنہیں عورتاں چو سب تو پہلے محمد دا کلمہ پڑھیا او محمد دی بیوی خدیجۃ الکبریٰ سی تے جنہیں مرداں چو سب تو پہلے کلمہ پڑھیا محمد دا بچپن دا یار ابو بکر صدیق اس نبی دے کردار دی عظمت ہوئے کیا اس رسول دی زندگی دا حسن ہے منن والے اوہی نے جڑے سب تو قریبی سب تو زیادہ قریبی سن انہاں سب تو پہلے من لیا تے جڑا سب تو بڑا دشمن او ابو جہل میرے نبی نے فرمایا ایک اوس موسیٰ دی امت واسطے فرعون سی فرمایا ابو جہل میری امت واسطے فرعون ہے اتنا ظالم انسان ابو جہل میرے نبی دا سب تو بڑا شیطان تو بعد سب تو بڑا دشمن ابو جہل ہے پیر سائیں کے بلا ملک بلادران مسجد انتظامیہ تے محفل انتظامیہ والے علامہ عبداللہ صاحب بدر دی جنگ اسلام تے کفر دی پہلی جنگ جنہوں یوم الفرقان کیا جاندہ ہے فرق کرنے والا دن اسلام تے کفر دے درمیان لکیر لگا دی تھی اس دن میں یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال 1000 پہلوان لے کے بدر دے میدان چاہیا تھے میرے نبی 313 فقیر لے کے آگے ادھی رات دا بیلا صبح 17واں روزہ رکھ کے صحابہ نے جنگ کرنی ہے ابو جال دے خیمے بچے جدو شراب تے کباب دے نشے چا سارے لیٹ گئے نا آرام کرن دی غرض نال کافر سارے تے ابو جال دے خیمے چو دا بچپن دا یار بیٹھا ہے جدا نام ہے اخنس بن شریک اخنس بن شریک ابو جال نو کہہ لگا تو میرا بچپن دا یار ہے تے اس ویلے خیمے چو یا تو ہیں یا میمہ تیسری رب دی ذات ہے
تیری محمد نہ دشمنی ہے تو صبح تیری تے محمد دی پہلی جانگے یا انج کما اسلام تے کفر دی پہلی جانگے کہنے لگا اس ویلے کوئی سنن والا نہیں یا تو تے یا میں تیسری رب دی ذات ہے مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے ہن بچپن دا یار اخنس بن شریک ابو جال نو پیا پوچھدا جڑا میرے نبی دا سب تو بڑا دشمن ہے نوجوانوں مل کے کلاں دے رہنے والے خربو جبار تھے آنے والے ہو اخنس بن شریک نے ادھی رات ویلے جڑے ویلے سوال کیتا ابو جال اپنے یار دے چہرے ول ویکھ کے کہن لگا تو میرے بچپن دا یار ہے میری ہر عادت دا واقف ہے اس ویلے خیمے چ یا تو میں یا میں تیسری رب دی ذات محمد نہ دشمنی اپنی جگہ جنگ اپنی جگہ صبح میری تے محمد دی جنگ ہوے گی کہن لگا پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ محمد دے بارے میرا خیال پوچھنا ہے تے میرا خیال یہی ہے میں جھوٹا محمد سچا انہیں آکھا میں جھوٹا تے محمد ہی سچا ہے انہیں جنہوں اپنے کملی والے دی سچائی تے پورا مانے اچھا بولے سبحان اللہ یار ہاتھ نہیں تُسی چک دے ہاتھ چکے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے حضور دے نوکرہ چو بیٹھا کیا کردار اس نبی دا کیا کردار اس نبی دا ایک پہلو عرض کران تے نوجوانوں پھر بڑا وقت درکارے 17 سال دی میرے نبی دی چڑھ دی جوانی میرے نبی نے مکہ چ نگاہ دوڑائی کہ مکہ چ کوئی باضابطہ حکومت نہیں کوئی بادشاہ نہیں کوئی وزیر اعظم نہیں کوئی گورنر نہیں کوئی وزیر نہیں کوئی حکومت نہیں ایک ہی حکومت ہے جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے نبی نے دیکھا کہ چودھری استحصال کرے غریبان دا نبی پاک نے چند نوجوان کٹھے کر کے حلف الفضول دے تحت ایک نوجوانہ دی انجمن بنا لے ایک ویلفیئر سوسائٹی بنا لے اج میں تواڈے ملک کلان دے اندر نوجوانہ ویلفیئر سوسائٹیاں بنائیاں نا انجی ویلفیئر سوسائٹی میرے نبی نے مکے چ بنائی 17 سال دی چڑھ دی جوانی صفا پہاڑی تے میرے نبی بیٹھے نوجوانہ نے بلا کے نا تے میرے نبی فرما رہے آؤ یار کٹھے ہو کے نا تے اسی ذرا مشورہ کریے کہ مکے چ بہتری کیویں آوے گی اسی غریباں دا حق امیراں کو لے کے غریباں نوں کیویں واپس کران گے اس میٹنگ وچ نبی پاک صدارت فرما رہے اچانک ایک اراش قبیلے دا اراشی ایک پینڈو صفا دی پہاڑی دی چوٹی تے کھلوتا انہیں نیچے کعبے ول ویکھیا تے کعبے ول ویکھ کے کہندا کعبے والیا تیرے مکے شہر چ میں روندا ہی چلے تے میری کسے سنی کوئی نہیں اتنا کیا نہ تے اودی آواز میرے نبی دے کناں وچ پئی تے نبی پاک قریب دوڑ کے آئے حضور فرماتے نے آ جڑی گل کیتی ذرا پھر کری انہیں آکھیا جی میں رب نہ گلا پیا کرنا کہ تھے کعبے دے وچ میں روندا ٹر چلے ہاں تے مکے چ کسے غریب دی کسے سنی کوئی نہیں میرے نبی نے پھڑ کے انہوں سینے لگا لیا فرمایا میں اسے واسطے بیٹھا ہاں جدیاں کوئی نہ سنے اودیاں میں ہی سننا وا انہاں دیاں میں ہی سننا جنہاں دیاں کوئی نہ سنے سید عالم صلی اللہ علیہ وسلم نے اینا فرمایا نا تے پینڈو میرے نبی دے سینے لگ کے رون لگ پیا حضور نے فرمایا تو میں نے اپنا دکھڑا سنا انہیں سنایا انہوں دا دکھڑا میں بھی سناواں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے نیرا محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو تے جدی امی نے دس کے بھیجا تو پلیائی مصطفیٰ دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد بندے نہ مکدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ نوجوان پینڈو نبی کریم دے سینے دے نال لگے آؤ کہنے لگا سونی شکل والے جدوں میں جوان ہویا میری شادی ہوئی اللہ نے میں نو بیٹی عطا کر دی تھی اپنی بیٹی نو میں پال دا رہا ادھر میرے اونٹ نو بھی اللہ نے بچہ عطا کر دیتا اونٹ دا بچہ بھی پال دا رہا اپنی بیٹی بھی پال دا رہا میرا خیال ہے سی جدوں بیٹی جوان ہوے گی اونٹ بھی جوان ہو جائے گا اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دے گا کہنے لگا سونے آج میری بیٹی جوان ہو گئی
اپنی بیٹی دی شادی دے واسطے سامان خریدنا سی میں اونٹ بیچن مکے دی منڈی دے اندر آیا ایک مکے دا چودھری ہے اونٹ خرید کے لے گیا ہے ہن پیسے نہیں دیندا ادھر بیٹی دی شادی دا دیہاڑا آ گیا ہے بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں ڈالیاں نے او چودھری کسے دی مندا ہی نہیں میرے نبی نے فرمایا دس کیڑا چودھری ہے کہنے لگا سنیا مکے چوں لوگ ابو الحکم آکھدے نے میرے نبی نے فرمایا نا لوگوں نو ابو الحکم آکھدے نے نہ محمدیوں نو ابو جہل کہنا سبحان اللہ زندہ باد زندہ سارے بولو سارے بولو آمین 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 لوگ انہوں ابو الحکم کہندے نے ابو الحکم حکمت دا باپ دنائی دا باپ ہے ابو جال چھوٹی عمر دا انہوں نا سی عمر بن حشام مگر بڑے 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 چودھریاں چ بیٹھ دا سی لوگ کہندے سن بڑا سیانا ہے ابو الحکم ہے پر میرے نبی نے فرمایا نہیں اے ابو جہل ہے اے جاہلان دا باپ تے جہالت دا باپ ہے تسی پوچھو گے آسی صاحب لوگ انہوں ابو الحکم آکھ دے سن تے کملی والے انہوں ابو جہل کیوں آکھیا تو میں دیتی اگر تفصیل سناما تے وقت درکارے پر ایک کو جملے چی عرض کر دے ماں اور جنوں محمد دی سمجھ ہی نہ آوے وہ تے جاہلی ہو سکتا ہے نا انہوں جنی بھی عربی ہوندی ہوئے بھائی عربی تے ابو جال نو بھی آندی سی تے ابو لہب نو بھی آندی سی تے قرآن بھی چی عربی چی سی نا تے انہاں کیا محمد سانو تیری گالو دی سمجھ نہیں آندی پتہ چلے انہاں نو عربی ہو کے سمجھ نہ آئی بلال نو حبشی ہو کے سمجھ آ گئی عظمت والے ہو نے جنہاں نو محمد عربی دی سمجھ آ جائے او جنہاں نو یار دی سمجھ آ جائے گرامی قدر حضرات میرے آقا نے پینڈو نو فرمایا آ میں تیرا دکھڑا دور کرا حضور انہوں لے کے نہ تے ابو جال دے گھر گئے دروازہ کھٹکایا ابو جال باہر آیا تے میرے نبی نے انہوں بلانا پسند نہیں کیتا کہ اللہ کا محمد کدھر آئیو حضور نے اپنی کانڈ دے پچھو پینڈو نو کھڑا کیتا سامنے حضور نے فرمایا ادھا اونٹ خریدے آئی اے میرے بل وکھو سارے اونٹ خریدے آئی فرمایا پیسے دیتے دینے کے نہیں ہم تُسی پوچھو گے ایسی صاحبے کی ہے تے انہوں میں اعلیٰ حضرت دی زبان چا عرض کران تے اعلیٰ حضرت فرمان دینے کہ تیرے آگے یوں ہیں دبے لچے آقا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسموں میں جان نہیں وہ جنہوں بڑا مان سی نا بولیاں تے کہ ساڑھے برگا تے بول دا ہی کوئی نہیں جدو آئے نا حضور تے رب نے فرما ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بصورت من مثلہ اللہ فرما بڑا بول دے ہو کوئی ایک صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے لے آؤ کوئی انج دی صورت جڑی بولے تے قرآن دی صورت بنے ہون کوئی بولے پر کون بولے نبی پاک نے فرمایا اونٹ خریدی آئی پیسے دیتے دینے کے نہیں فرما لے آؤ انہوں پینڈو پیسے لے آکے نا ابو جال نے میرے نبی دے جدے دستے اک دستے رکھے نا نوجوانوں نبی کریم نے پیسے لے کے اسے پینڈو دی تلی تے رکھے پینڈو نالے پیسے لئی جاندہ نالے مکہ دیاں گلیاں جے پھر دائے کہ نالے پردہ جاندہ حوصلے ماڑے آوان دے آئے بدابے پیا آجزی تگڑے آنوں سکھاوے پیا حوصلے ماڑے
تگڑیاں نو سکھاوے پیا تے میر گارا چجا کے وگاوے پیا جنو عرشاں تے رب نے بلاوے کھیا حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا بولے آجے سبحان اللہ تھوڑا جا رنج اپنا رنجا راضی کر لوں پھر میں توڑا کر دینا کیونکہ جڑا میں نے موضوع دیتے نا میرا دل کردہ میں ادھنا وفا کرا حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا ایک دن حضرت بلال حبشی تے حضرت ابو ذر غفاری دے اندر گرما گرمی ہو گئی ہن ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری تے بلال دا رنگ بھی کالا تے ہن بھی حبشی تے ہن بھی غلام حضرت ابو ذر غفاری نے نا حضرت بلال حبشی نے جھڑک مار دی تھی تے ڈانٹ کے فرمان لگے چپ کرو اے کالیا چپ کرو اے کالیا اتنا فرماتے بلال حبشی رون لگ پہ اٹھ کے نا تے کہنے لگے میں دسنا نا نبی پاک نو واہ کملی والیا ماڑیاں دی ساریاں دی ایک ہی جائے اور جتھے کملی والے آقا علیہ السلام دی بارگاہ ہے بارگاہ بے کس پناہ سارے بے کسان دی پناہ میرا نبی حضرت بلال کہنے لگے میں دسنا نبی پاک نو آکے نا رو کے عرض کی تھی یا رسول اللہ اج حضرت ابو ذر غفاری میں نو کالا آکے آجے میرے آقا علیہ السلام دے تیور بدل گئے حضور نے فرما بلاؤ ذرا ابو ذر نو ابو ذر غفاری جب دروازے چاہے تھے نبی پاک بیخ کے نا تے بڑے چلالے چاہ کے فرمایا ابو ذر تیرے بچو اجے دورے جہلیہ دیاں آکڑا نہیں گئیاں ابو ذر غفاری تے اتھے ہی پانی پانی ہو گئے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا تو تے تیرا رب کر معاف تے بلال نو میں یہاں پہ راضی کر لینا او مدینہ دے دروازے دے مسجد نبی دے دروازے دے سامنے مدینہ دے چوک سی اس چوک سے جا کے حضرت ابو ذر غفاری زمین تے لیٹ گئے تے اپنے رخسار اس طرح کر کے زمین تے رکھ کے نا تے لوگ کٹھے ہو کے تے بلال آواز دے کے فرماندے نے بلال آمین یار اپنا پیر ذرا میرے چہرے دے اتے رکھ میری آکڑ ٹوٹ جاوے پیر میرے چہرے تے رکھ کے میری آکڑ توڑ دے بلال دوڑ کے آئے تے حضرت ابو ذر غفاری نو پکڑ کے اٹھا کے سینے لگایا تے ایتھے بوسا دے کے فرماندے نے آ چہرہ میں خاک کے رولن دے نا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا یاد جے منظر جدو مکہ دے سارے چودھری کھڑے جی میں سنو جدو حضرت بلال حبشی نو میرے نبی نے مکہ دے فتح دے دن فرمایا چڑھ بلال کعبے دی چھتے تے پڑھ اذان تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے آجے تے میں تو انہیں چیک کر رہے ہیں تقریر تے جے میں شروع کرنی ہے تو ان میں نے فرمائشہ بھی کرن لگ پہن کہ ابھی سنا دے آجے چلو میں بھی انشاءاللہ آخر ترز کر دینا گرامی قدر حضرات بلال حبشی نو فرما چڑھ کعبے دی چھت تے پڑھ اذان بلال رو کے عرض کی تھی چودھری کھلوتے نے سونیا تے میں حبشیاں دا غلام پتر میں کعبے دی چھت تے چڑھ جاواں فرمایا نا دنیا دے چودھریاں نو آئی تے دسنا او دنیا دے چودھریوں تواڈے نال محمد دے کمی دا مقام بہت آ جائے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ بابا جی ایک مرید آیا تے کہنے لگا لوگ چودھری لکھ دے نا نام نال میرا دل کر دے میں بھی لکھاں پر بابا جی پہلے میں نے دسو چودھری ہوندہ کی ہے دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرمایا پتر دو چودھری ہوندے نے حضور کھڑے فرمایا جدو کل مربع ہونا چودھری ہوندہ جدو کل مال ڈنگر وال ہوئے چودھری ہوندہ ڈیرے داری ہوئے پتر گڑی شڑی وال ہوئے ڈرائیور ہوئے بینک بیلنس ٹھیک ہوئے پتر انہوں چودھری لوگ کہندے نے انہیں عرض کی تھی حضور دوسرا چودھری کھڑا ہوندہ ہے فرمایا پتر مربع والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چوی چودھر جوندی روے گے اصل چودھری ہوندے نے جڑے مصطفیٰ دے فقیر تے کمی ہوندے نے اصل فقیر ہوندے نے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو گرامی قدر حضرات بلال جدو آئے نا کعبے دی چھت تے پڑھاں جا کو سبحان اللہ
کنا چنگلیاں لے کے بلال نے اذان پڑھی، فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بلال دی آواز گونج کے پہاڑا نہ ٹکرا کے جد مڑ واپس آئی کنا چپائی تے لوگوں وجد ہی آوے ایڈی مٹھی اذان پڑھ دے سن حضرت بلال حبشی کے داتا علی حجویری فرما دے نے کملی والے کسے سفر تو تھک کے مدینے آنا تے میرے نبی مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ، حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے تو ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ اتار دیندا ہے۔ نوجوانوں جڑے پہلے بلال حبشی اذان پڑھی جا رہے سارے مکے دے چودھری بلال دی اذان تابے کے حیران رہ گئے، صحابہ فرماتے نے اسی بھی حیران بلال کعبے وال چہرہ کر کے اذان پڑھی دی ہے، بلال کعبے دی چھت دے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں، صحابہ فرماتے ہیں اسا غور کیتا بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے، بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں، جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی میرا دل کردہ میں تو نے کہ چکرے تے پیر باہو دے دربار دا لگوا کے لے آؤ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، اے جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلیوں نے جگا کے بولو سبحان اللہ۔ میں زندہ تے جاگ دی قوم نہ مخاطب ہونا ہے، سرکار دے جون دے جاگ دے نوکر بولو سبحان اللہ، وہ بھی میں انشاءاللہ پڑھ دینا ہوں میں پیر باہو دے اچھا جی پیر باہو دے دربار دا چکر لگوا لیا ماں۔ عارفان دے سلطان نے فرمایا مرشد مکہ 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 اے مرشد مکہ اے طالب حاجی پھر کعبہ عشق بنایا طواف بکیتا اجے دل ملنے تے آیا وچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا جم جم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو بلال کعبے تے چڑھ کے کہتے نے دم دم جیوے اے میرا مرشد باہو پھر ہر دم جیوے میرا مرشد باہو جڑا لولو بچ سمایا کہندے نے ایک باری پھر پڑھیا جے جم جم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے ان جڑا مرشد والا ہاتھ چکے اکھیاں بند کر کے اپنے مرشد دا تصور کر کے آنکھے کتا کوئی مرشد نہیں ہو کملی والے نبی تصور کریں نال مل کے پڑے جم جم جیوے میرا مرشد باہو پھر جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو وچ سمایا مرشد مکہ
ایک منٹ ایک نعرہ اے پھر تسا لگانا میں ایک گل نہ سنا لا پہلا تاکہ سارے بولن سبحان اللہ 1956 عیسوی دی ختم نبوت دی تحریک سی راول پنڈی دا بازار سنی ماما دے پتر جلوس ختم نبوت دا لے کے جا رہے انجی ایک نوجوان نعرہ لگاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دے دیتا کہ جلوس تے گولی چلا دے گولی چل گئے نوجوان شہید ہو رہے جی میں فیض آباد لاہور شہید ہوئے اس طرح نوجوان شہید ہو رہے کچھ گرفتار ہو کے تھانے چ گئے وہ جڑے تھانے چ گئے نا انہوں چھ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی وہ بچہ تھانے جا کے بھی آکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہونا پاکستان دے موجودہ حالات ذہن چ رکھے ہو تو میری گل سنے ہو تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آکے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے تھانے دار بچے نو کہنے لگا مرغا بن جا کان پکڑ لے بچہ مرغا بن گیا نے کان پکڑ لے تھانے دار کہنے لگا بچے آؤ 10 تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ماشاءاللہ آمین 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 بسم اللہ ہون بولو سارے سبحان اللہ عبداللہ صاحب میرے کان چ کہہ رہے گل عشق تے آئی گئی ہے تو ہون گل عشق تے ٹکھے آ جائے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے تھوڑا ہو رولا بولو نظر نہ لگ جائے سبحان اللہ بولنا ہر بندے دے بس دا روگ نہیں ہوندا سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے بچ عشق محمد دیاں لہران سونے دا تے نام آجے سبحان اللہ پہ نکل دی تے جدے سینے عشق رسول دیاں لہران اٹھ دیاں او بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں بلال حبشی نے اذان پڑھی نا یاد رکھو او گورے نہیں ویکھدا او کالے نہیں ویکھدا او بگے رنگ نہیں ویکھدا کسے دی کوٹھی کار او کسے دے محلات کسے دی جاہو جلال عظمت کسے دی برادری کسے دا قد کاٹ بالکل نہیں ویکھدا جی او گورے ویکھدا تے سونے تے چودھری ویکھدا نا تے ابو لہب ورگا گورا پورے مکے چ کوئی نہیں سی ابو لہب دا اصل نام ہے عبد العزا مگر انہوں عبد العزا نہیں کہندے انہوں ابو لہب کہندے نے کیونکہ لہب عربی دے اندر اگ دے شولے نو کہندے نے جدو اگ بڑھ کے سرخ ہو جائے نا انہوں لہب کہندے نے تے ابو لہب اس واسطے کہندے سن کہ او دا چہرہ اتنا سرخ تے سفید سی کہ لوگ کہندے سن ابو لہب اس شولے دا بھی باپ ہے 8 کلو سونا سی ابو لہب کو جس دن مکے چ لوگاں نو کھان لقمہ نہیں ملدا او دے گھر 8 کلو سونا اس دن بھی موجود سی دیگر سامانے تجارت بڑا بڑا مکے دا تاجر میں عرض کی تھی یا اللہ سونا بڑا گورا بڑا چودھری بڑا دولت بڑی تینوں کی میں دا لگ دے پڑھا اللہ نے رجا فرمایا تبت یدا
अबी लहब तब अल्लाह ने फरमाया बोला बा तेरे हाथ टूट जान बर्बाद हो जाए। अर्ज की दिया लगोरा भी है, चौधरी भी है, दौलत वाला भी है। अल्लाह फरमाया ने मेरे यार दा रंग नहीं चढ़ाया, फरमाया मैंने सोना ही नहीं लगेगा। अर्ज की दिया अल्लाह सोना कौन है? फरमाया मक्के दे एक मुअल्ला जाती मारे, रंग दा भी गोरा है, जात दा भी चौधरी है, 8 किलो सोने दा मालिक है, ओ ते सोना नहीं लगेगा। फरमाया मक्के दे दूसरे मुहल्ले जाती मारे, रंग दा भी काला है, जात दा भी गुलाम है, टुटी हुई जुब्बी पान वाला, ओदा लिबास तार तार है, हालत दिल फिगार है, चेहरे ते गर्दो कबार है, आबाद आई इदे नाल ही प्यार है, क्योंकि एदा नाम पिला सानू ये सोना लगता है। और जिन्हें यार दा रंग चढ़ा लिया, पीरे बाहू ने फरमाया दिल काले नालों मुंह काला चंगा। दिल काले नालों मुंह काला चंगा, जे कोई इसनू जाने हू, मुंह काला दिल अच्छा होवे तां दिल यार पछाने हू। जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। पीर सियाल पीर सियाल पीर सियाल पीर सियाल। अजमेर मेरे बाबा जी दी क्या बात, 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 अजमेर मेरे बाबा जी दी क्या बात। मलके वालियो गौर पे कर दियो, वो अपने बाबे दे नारे लाई जाते हैं, वो अपने बाबे दे, वो अपने बाबे दे लाई जाते हैं। पता है पता है जिंदाबाद कि बड़े बड़े बादशाह आए दुनिया ते, बड़े बड़े अमीर आए, बड़े बड़े नौमर आए, पर नारे नहीं उन्होंने लगे। ते दाता साहब नू 1000 साल गुजर गए दुनिया तो पर्दा कीते आ, ते बाबा फरीद नू 1000 साल गुजर गए, ते नारे अज भी उन्होंने नाम दे लगते हैं। वजह की है? वजह सिर्फ है कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहाँ चीज़ है क्या लहो कलम तेरे हैं, बस हुजूर तेरे। आज मैं मस्जिद नबी शरीफ च बैठा, एन अफतारी दा वेला, ते मैं अपने बाबा जी ताजदार चूरा शरीफ बाबा जी हजूर दे नाल बैठा, ते बाबा जी अचानक मैनू फरमान लगे आसी पुत्रा। मैं आख्या जी हजूर, जी लजपाल, मर्ज की जी साईं। सामने गुंबद खिदरा शरीफ से, ते इस तरह करके मैनू इशारा करके फरमाते ने, इस साईं दा वफादार रवी, जा दुनिया तेरी रवेगी। इस साईं दा वफादार रवी ते जा दुनिया तेरी रवेगी। ते मेरे सिर ते पगड़ी जदों खिलाफत दी चूरा शरीफ आपने पगड़ी बंदी ना, ते मेरे कान च पगड़ी बन के फरमाते ने, तू पग दी लाज रखी, असीं तेरी लाज रखांगे। क्यों ये सारिया गल्लां क्यों सुना रहे हैं? पता ये चलिया अखीर ये हुई, जेड़े हो जन हजूर दे वफादार, नारे उन्हां दे लगदे। बाबा जी भी यही कहते, ए बाबा जी भी, ओ बाबा जी, सारे बाबियां दा इक्को ही पैगाम। ओ पैगाम वे के पैरेदार रसूलुल्लाह दा, ए देंदा फिरदा हौका फरमान नबी दा, ओ अल्लाह दया लोका। आई पैगाम जो सारे बाबियां दा कि बन जा ताबे फरमान नबी दा, ओ अल्लाह दया लोका। जिन्हें आ फरमान दिता कबरां उन्हां दियां जिंदगियां, उन्हां दियां कबरां ते दीवे बलदे, जिन्हें आ पैगाम दिते ते जिन्नियां जिंदगियां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नामे पाक तो वक़फ कीतियां। मेरी मिल्लत दे नौजवानों, तुसी इतवार वाले दिन जांदे हो ना नाई दी दुकान ते शेव करा के फिर फेशियल करांदे हो, है ना, फिर पॉलिश करांदे चेहरा। क्यों? मैं गोरा हो जावां, सोहना हो जावां, ते जदों मैं मलके दी गली चो गुजरां ते लोग कहना मुंडा बड़ा सोहना है,
ہے نا دل کردہ میں سونا ہو جاواں پر ممبر رسول تے بہ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ تے کملی والے دے عشق دا چڑھا تو سونے دے عشق دا رنگ تے چڑھا گرامی قدر حضرات یہ رنگ والے تے میں رنگ عرض کیتے نا میں نے تو بڑا وقت درکار ہے ہن ایک ہی سن لو آج باقی سرنگیاں شنگیاں جڑیاں میں لے کے نہیں آیا اور صدقے جاں پھر کر لیں گے آج گل ہور دی ہور ہو جانی ہے پھر آج میں عشق رسول سنا دے میں تو تھوڑا جا بول دے نہیں سبحان اللہ ہور اچھا بولو تھوڑا ہور اچھا بولو میرا دل کردہ مسجد دیاں دیواراں چو سبحان اللہ دی آواز آوے پورا سال جڑا نمازی مسجد دے چاوے نو پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سننی سبحان اللہ کہہ کے گئے سان عشق رسول کے لیے اسی کیوں نہ اس نبی نال وفا کریے اے بیلی ملک صاحب میں نو دس رہی سن کہ میں جمعہ تو آڈے کل پڑھنا اے سارے ارد گرد جننے بچے بیٹھے اے سارے جمعہ شریف الحمدللہ میرے کل پڑھ دیں انہوں نے پتہ ہے کہ پچھلے جمعہ تو میں آغاز کیتا ہے کہ موضوع دا وہ موضوع ایسی کہ عشق دے اسباب کی ہوندے پھر عاشقان دیاں حرکات کے جدی ہوندیاں تے پھر میں آکھیا دساں گا کہ عشق دیاں علامات کی ہوندیاں اج کل اسی عشق دے اسباب بیان کر رہے ہیں انہاں چ جڑا میں پہلا سبب عشق دا بیان کیتا نا او حسن بیان کیتا کہ حسن ہوے نا تے عشق ہو ہی جاندا ہے پڑھا قرآن کے حسن ہوے تے عشق ہو ہی جاندا ہے زلیخا نے جدو حضرت یوسف دا حسن ویکھیا نا تے دل دیتا نا تے سہیلیاں مینا مار کے آکھیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دے جب تک کوئی یار دا مینا نہ مارے اس دن تک عشق مکمل نہیں ہوندہ عشق مکمل یہ اس دن ہوندہ جدو کوئی یار دے مینے مارے سہیلیاں مینا مار کے آکھیا نہیں غلام نو دل دیتا ہی تے آپ فرما دیاں چوپ نہیں چوپ تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تے کہنے لگیاں ایڈا ہی سونا ہے تے وکھا دے کیونکہ انہاں دا بھی دل کردہ سی ویکھی ہر ویلے نقاب چلائندہ اسی بھی ویکھی کیویں دا کہنے لگیاں ایڈا سونا تے بھی کھا دے آپ فرما دیاں سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی تے آ کے یوسف علیہ نبی علیہ السلام نو عرض کیتی سونے ہاں ادھرا میری سہیلیاں کلو تے گزرے آجے آپ ٹورے نا تے غیرت آ گئی تے فرما دیاں کونڈ سارا نہ چکے آجے محبوب میرا تے اے ویکھندیاں کی لگدیاں کہے کونڈ سارا نہ چکے آجے او میاں صاحب نے فرما کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ عشق نہ پوچھے ذاتاں روبرو سجن دے بہ کے کر لئیے دو باتاں ان حضرت یوسف تھوڑا جا نقاب سرکا کے گزرے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے آؤ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَكُلَّ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال بیکھیا انہاں انگلیاں کٹ لیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والیا میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال بیکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے اتھے حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہوئے اتھے انگلی اٹھی تے انگلی دا حسن وے کے چان دے ٹکڑے ٹکڑے ہو گئے اے ملکے کو بڑا سونا وے تے دی ماں کہہ دی میرا چان ورگا اتھے چان ورگا نہیں آپ چان بھئی آپ چان میرے نبی دے انگلی دا حسن وے کے ٹکڑے ٹکڑے ہی ہو گئے اوہ حسن وے کے چان دے ٹکڑے انگلی دا حسن نہیں سمجھے آسان کرا تسا کوٹھی بنوانی ہوئے نا تے تسی کدھر ٹھیکیدار نو بلوا کے آکھو یار میں کوٹھی بنوانی اپنی کو کاریگری تے وکھا او تو ہاڈی جامعہ مسجد وچ لے کے آوے آکھے اے ویکھو جی اے سونی جی مسجد میں بنائی پھر نال ہی کوٹھی وکھا کے آکھے او کوٹھی بھی میں بنائی پھر ایک اور وکھا کے آکھے آ بھی کوٹھی میں بنائی مدرسہ پنجتر پاک لے جے تے آکھے آ بھی مدرسہ میں بنایا پھر آخر تے کوٹھی وکھا کے کہے بڑیاں کوٹھیاں بنائیاں
پر انج دی میں کدے نہیں بنائی اتھے میں اپنی ساری کاریگری ختم کر دیتی بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ نے بھی آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی بھیجے تے آخر تک کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے پر انج دا میں بھی کوئی نہیں بڑا انج دا میں بھی کوئی نہیں بنایا انج دا بنا کے بھیج دیتا ہوں کہ حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا نوجوانوں میری ملت دے نوجوانوں جے دونوں حسن علی پیار پھر او دے نال پیار کرو کدے ورگا حسین رب نے دوسرا بنائے کوئی نہیں کدے کہ اللہ نے اپنے حسن دی انتہا کر دی تھی وہ ایڈا سونا ہے ایڈا سونا ہے ایڈا سونا ہے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا محبوب خدا ہوئے گا وہ کنہ کو سونا ہوئے گا نہیں سمجھے تھے میں کوئی جملے چا ساری تقریر نہ کر دے ماں نہ کہنا ہے چاہنا ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاس ہے میرے ماہی دی ظلف دا وال ایک پاس ایڈا سونا میرا ماہی یہ ساری کائنات دے حسینہ دا جمال ایک پاسے مصطفیٰ دی ظلف واللیل دا وال ایک پاسے لو آخر ایک چھوٹی جی گل عشق دی سن لو عبداللہ صاحب راضی ہو جاون سناواں کہنے نے مولانا جامی دا واقعہ ضرور سنا دے آجے عشق دا واقعہ ہے تب ہے بھی مدینے دا جدو دا میں مدینے آیا شاید ہی کو دن گزرے ہوئے جڑی تقریج میں مدینہ شریدی گلہ نہ کی تھی ہوں میرا دل نہیں نہ لگا دا مدینے باج پہلے ایک باری رال کے سارے پڑھنا لیے مدینے دی یاد کر لئیے تو سارے مل کے میرے نال پڑھئے صدا وصدا ربے تیرا دوبارہ یا انج نہیں بھائی ہاتھ کھڑے کر کے لہرا کے اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے سارے مل کے میرے نال پڑھئے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوں دا غریب آدھا گزارا میں ویکھیا سارے نہیں پڑھیا تے ہاتھ نہیں کھڑے کیتے مرضی تو آڈی یہ پڑھو یا نہ پڑھو بس میری اس بندے نہ گل ہے وہ بندہ ہاتھ کھڑا کرے جیدہ دل کردہ میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ کھڑا کرو نیچے نہ کرے جب میں ویکھنا کنے نہیں ہاتھ کھڑا کیتا بھائی شباز صاحب کنسار پور تو آئے نا تو نہ منولا ماں دینا ساڑھے کنساری پوریاں کلو انہا پڑھا جاندے ہو تے ملکے والے توڑے کلو بول دے ہی نہیں ہاتھ تھے ہی رکھے ہو جنہوں لگ دا نا میرا گزارا نبی پاک دے در تے ہوندہ ہے جنہوں کمائی تے لگ دا گزارا ہوتے چوپ روے نا جیڑا نبی دے در تے پالدہ بولے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ
सदा वसदा रबे तेरा दोबारा या रसूल अल्लाह जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह। हुन मैं तुहाडी आवाज सुननी उच्चा बोले आज सदा मैं जदों मदीने गया तो मेरे पिंड दियां माइयां दाने लैके आईयां कहन लगियां हाफिज जी मदीने दे कबूतरां नूं दाने पाया जे। मैं जदों मदीने दे कबूतरां नूं जाके दाने डाले ते मैनूं ख्याल आया परिंदे पाकिस्तान सुबह उड़दे ने शाम नूं आउंदे ने, सुबह मशरिक वाल उड़दे मगरिब वाल जांदे, दाने चुन के मगरिब वालों शाम नूं मशरिक वाले आ जांदे। मैं क्या बाओ मदीने दियो कबूतरों साडे ते परिंदे सुबह जांदे दाने चुक के शाम नूं आउंदे ने, तुसी मुहम्मद दे बूवे ते बैठे हो ते दाने टुर टुर के आप पे आउंदे ने। मेरा ईमान कबूतर भी कहंदे होणगे सदा वसदा रबे तेरा दोबारा। उच्चा बोल के पढ़िया जे सदा वसदा सदा वसदा रबे तेरा दोबारा या रसूल अल्लाह जिथे होंदा गरीबां दा गुजारा। आओ नौजवानों जड़ वेले मौलाना जामी रहमतुल्लाह अलैह मदीना तैयबा वाल जा रहे, नाले काफले दे सरदार नूं पुछदे ने मदीना कितनी दूर है। उन्हें आखिया 3 मंजिला 3 रातां दा सफर रह गया। मौलाना जामी रोंदे मदीना तैयबा वाल जा रहे, नाले रोंदे जा रहे नाले पढ़दे जा रहे तेरे रोजे ते आवा मदीने विच रहन वाले तेरे रोजे ते आवा मदीने विच रहन वाले जाली सीने नु लावा मदीने विच रहन वाले नौजवानों जड़े वेले रात आई सारे आराम पे कर दे। अधी रात वेले के शुतर सवारे आया कह लगा जामी कौन है? आपने फरमाया मेरा नाम जामी है। उन्हें आख्या नबी करीम फरमा रहे हैं सारे मदीने आ जाओ, जामी मदीने ना आवे। मौलाना जामी दियां चीखां निकल गई। मदीने वाले देख के कहने लगे कमली वाले हवावां भी मदीने गुजर दिया ने, रोकदा ही कोई नहीं। परिंदे गुजरदे ने, रोकदा कोई नहीं। अपने भी आ रहे बेगाने भी आ रहे। सुनिया जामी केड़ा गुनाह कर लिया है, सुनिया जामी क्यों ना आया वे। सारी रात रोंदियां गुजर गई। अगले दिन काफिला टुरिया, मौलाना जामी काफिले दियां बकरियां च छुप गई। कोनियां ते घुटने जमीन न लगा ले, नीमे होके टुरदे ने कोई रोके नो। आपे जाके माही नु मना लवांगा। अगली रात ही सारे आराम कर जामी पे रोंदे ने। कोई शुतर सवारे आया कह लगा जामी सुनिया नहीं जाता नबी करीम फरमा रहे ने जामी मदीने ना आवे। वो भी रात रोंदियां गुजर गई। नौजवानों अगले दिन काफिला टुरिया, जामी मौलाना जो काफिले वालियां दे सामान से छुप गए। तीसरी रात आई सारे आराम कर रहे। अद्धी रात डली हुई शुतर सवारे आया कह लगा जामी सुनिया नहीं जाता नबी करीम फरमा रहे ने जामी मदीने ना आवे। मौलाना जामी ने ओदे कदम फड़ ले पर मैं तू कौन है? जा पूछ कमली वाले आ जामी केड़ा गुनाह कीता है? उन्हें फड़ के सीने नाल ला लिया। कह लगा मैं नबी दे रोज़े दा पहरेदार हूं, तेरी वजह तू 3 रातां गुजरियां कमली वाला मेरे ख्वाब च आई जा रहा। मैं पूछा सी सोने जामी केड़ा गुनाह कर लिया? कमली वाले फरमाया गुनाह कोई नहीं, जामी ओ इश्क लेके मदीने आ रहा हो। ओ मेरे रोज़े ते आ गया,
مینوں قبر چوں نکل کے سینے لاؤنا پہ جا مینوں سینے لاؤنا پہ جا انہیں سارے مل کے پڑھئے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا اللہ کرے اس دوارے دا صدقہ لینا سارے دوارے نو وسد ہی رکھے مسجد انتظامیہ